کہ منڈی بہاؤالدین دے وچ اس 16 سالہ بچے دا لرزہ خیز قتل، اینوں چھری نال ذبح کیوں کیتا؟ اینوں چھری نال کنے ذبح کیتا؟ تے فیر ایہدی لاش دے دو ٹوٹے کیوں کیتے؟ سنو۔ قاری صاحب دا ایہہ موقف ہے کہ اس دے ناجائز تعلقات ہن میری سالی نال، مینوں شبہ ہی تے اس وجہ توں میں جیہڑا ہے ایہہ عمل کیتا ہے۔ یعنی شک دی بنا دے اتے اوہناں نے ایہہ اس بچے دا قتل کر دتا۔ بالکل، ایگزیکٹلی۔ صرف ایہہ سی کہ اوہ میری سالی نال سیٹ سی، دوواں آپس وچ سیٹنگ سی، تے اس وجہ نال جیہڑا نا میں اس نوں فیر قتل کیتا۔ اوہ میرا شاگرد سی، میں اس نوں بلایا گھر، میں آکھیا کہ گھر کم ہے، گھر آویں۔ تے جس ٹائم اوہ گھر آیا، فیر میں اس نوں آکھیا زمین تے بہہ تے اکھاں بند کر۔ جس ویلے تھلے زمین تے بیٹھا، اکھاں بند کیتیاں، میں گلے تے چھری چلا دتی۔ تے میں ہتھ جوڑ کے عرض کردا ہاں، مینوں انصاف ملے اور ایہہ درندے نوں سزائے موت دتی جاوے تاکہ آؤن والے واسطے عبرت حاصل ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی۔ میرے اج دے پروگرام دے وچ میں تہانوں قتل دی اک لرزہ خیز واردات، جنھے منڈی بہاؤالدین دے لوکاں دی نیندر غائب کر چھڈی، اوہدے بارے چ دساں گا۔ جس دن دی ایہہ ڈیڈ باڈی ریکور ہوئی اے، لوک اک دوجے نال کناں وچ گلاں کر کے تے توبہ توبہ کردے نیں۔ ایہہ کداں قتل ہویا؟ ایہہ کنے قتل کیتا؟ تے ایہہ کیوں قتل کیتا؟ ایہہ سارے راز ہن سامنے آ چکے نیں۔ میں ایہناں ساریاں رازاں دے اتوں ہن پردہ اٹھاواں گا۔ تے ناظرین، اس واردات دے سارے احوال جانن واسطے تسی میرے نال کانٹیکٹ چ رہیو۔ میرے چینل نوں سب توں پہلاں سبسکرائب کرو، اینوں لائک کرو، تے اگر تسی سمجھدے ہو کہ اسی اپنے پروگرام چ تہانوں کجھ اچھا دسیا ہے، تے تسی اینوں اگے اپنے دوستاں نوں وی شیئر کرو۔ آؤ تہانوں دساں کہ منڈی بہاؤالدین دے وچ اس 16 سالہ بچے دا لرزہ خیز قتل، اینوں چھری نال ذبح کیوں کیتا؟ اینوں چھری نال کنے ذبح کیتا؟ تے فیر ایہدی لاش دے دو ٹوٹے کیوں کیتے؟ سنو۔ منڈی بہاؤالدین توں تھوڑے ہی فاصلے اتے تھانہ ملکوال دے علاقے دے وچ اک پنڈ ساہنہ ہے، جتھوں دے اک محمد حنیف صاحب، جنہاں دا گھرانہ بڑا مذہبی ہے، اوہناں نے اپنے بچے نوں کوئی 5 سال پہلاں منڈی بہاؤالدین دے اک دینی مدرسے دے وچ عالم فاضل دے کورس لئی داخل کروایا۔ اوہ بچہ اٹھویں تک تے اپنے پنڈ پڑھدا رہیا۔ اس توں بعد ایتھے منڈی بہاؤالدین دے وچ اک دینی مدرسے دے وچ آ کے اپنے مذہبی تعلیم لینی اوہنے شروع کر دتی۔ 1 اور 2 دی درمیانی شب نوں محمد حنیف، جیہدا تعلق ساہنے توں ہے، اوہ سٹی تھانے دے وچ آئے۔ اوہناں نے دسیا بئی اوہناں دا بچہ محمد حفیظ جیہڑا ہے، اوہ اپنے دینی مدرسے دے وچ موجود نہیں اور ساڈا کئی دناں توں اوہدے نال رابطہ وی نہیں ہویا۔ جس ویلے مدرسے دے وچ رابطہ کیتا ہے تے اوہناں کہیا بئی اوہ نہیں مل رہیا۔ اسی اپنے سارے سورس استعمال کیتے نیں، لیکن محمد حفیظ دا سانوں کوئی پتہ نہیں لگا، تے اس کر کے تہانوں اسیں اطلاع وی دتی اے۔ اوہ تھانے سٹی پہنچے تے اوہناں نے اک درخواست ایس ایچ او سٹی دی خدمت دے وچ پیش کیتی تے اپنے بچے دی گمشدگی دا اوہدے وچ احوال بیان کیتا تے سارے واقعات دسے۔ ایس ایچ او سٹی صاحب نے فوری طور دے اُتے ایہہ گل ڈی ایس پی صاحب نوں تے ڈی پی او صاحب نوں دسی۔ ایہہ گل سندیاں ہی منڈی بہاؤالدین پولیس دے کپتان سید علی رضا بخاری، اوہناں نے ڈی ایس پی صاحب نوں تے ایس ایچ او نوں ایہہ حکم دتا کہ پولیس اپنے پوری طاقت دے نال پورے وسائل استعمال کر کے اس بچے نوں تلاش کرے تے ایہدے وارثاں دے حوالے کرے۔ پولیس اپنے کم چ لگ گئی۔ پولیس اپنی ٹریننگ دے مطابق اس بچے دی ڈھونڈ بھال وچ لگی تے ٹیکنالوجی دا استعمال کردیاں ہویاں اوہ کھرا ٹردا ٹردا جس مدرسے دے وچ اوہ بچہ زیر تعلیم سی، اوہدے اک استاد تیکن جا اپڑیا۔ پولیس نے استاد توں پچھیا تے کئی سوال کیتے۔ استاد نے بڑے کانفیڈنس دے نال پولیس نوں مطمئن کرن دی کوشش کیتی، لیکن پچھے اوہ اک 16 سالہ بچہ وی تے ذبح کر کے آیا سی نا۔ ایہہ کس طرح ہو سکدا سی کہ مولوی جیہڑا ہے، اوہ جیہڑا استاد سی، اوہ اپنے شاگرد نوں قتل کرن توں بعد لینوں نہ لہندا۔ بہرحال، پولیس اپنی ٹریننگ دے مطابق اوہنوں تفتیش کردی رہی تے بڑی جلدی اوہ اس نقطے اُتے پہنچی جس نقطے توں پولیس نوں ایہہ پتہ لگا کہ ایہہ قتل ایس مولوی نے کیتا ہے۔ پولیس نے فیر مولوی نوں حراست چ لیا، حراست چ لے کے تے اوہدی پُن چھان شروع کیتی۔ تے جد پولیس نے اوہدی تفتیش شروع کیتی تے مولوی نے اوہنوں دسیا، مولوی نے پولیس نوں اوہ ساری گل دس دتی جیہدے واسطے اوہنے اس معصوم بچے، جیہڑا جوانی چڑھ رہیا سی، جیہڑا بڑی خوبصورت سی، جیہڑا اک بڑے اچھے گھرانے دا بچہ سی، اوہدے والدین، اوہناں دا گھرانہ بڑا مذہبی ہے۔ اوہنے دسیا کہ میں اس بچے نوں بلایا، ایہہ بچہ میری جیہڑی سالی اے، اوہدے نال ایہدے ناجائز تعلق سن۔ اس توں پہلاں، 1.5 سال پہلاں وی میں ایہنوں سمجھایا سی، لیکن ایہہ بچہ باز نہیں آیا تے میں جذبات دے وچ آ کے اس بچے نوں بلایا اپنے گھر تے ایہنوں کہیا، "تھلے بہہ جا۔" بچہ چونکہ میرا شاگرد سی، اوہ تھلے بہہ گیا۔ میں اوہنوں کہیا، "اپنیاں اکھاں بند کر لے،" تے اوہنے اپنیاں اکھاں بند کر لئیاں۔ اوہنے دسیا، جدوں اوہنے اکھاں بند کر لئیاں تے میں چھری فوری طور دے اُتے اوہدے گل تے رکھی تے اوہنوں ذبح کر چھڈیا۔ ناظرین، مولوی صاحب ایہہ دسدے نیں، اس مدرسے دا استاد ایہہ گل دسدا ہے کہ میں جس ویلے اوہنوں ذبح کر بیٹھا تے فیر میں اوہنوں بوری چ پان لگا تے اوہ بچہ بوری وچ نہیں سی آؤندا۔ فیر میں کی کیتا؟ فیر میں اوہدا سر وکھرا کیتا تے دھڑ وکھرا کیتا۔ اک بوری وچ سر پایا تے اک بوری وچ دھڑ پایا تے اوہنوں دو مختلف جگہ دے اُتے جا کے زمین دے حوالے کر دتا۔ ناظرین، اوہ بچہ تے قتل ہو گیا ہے، ایس ویلے اس دنیا چ موجود نہیں، لیکن جیہڑی واردات اس استاد نے اپنے شاگرد دے نال کیتی ہے، جس بے دردی دے نال اوہنوں قتل کیتا ہے، ناظرین، تسی تصور کر سکدے ہو کہ اک شاگرد، اوہنوں اوہدا استاد کہندا، "تھلے بہہ جا۔" اوہ تھلے بہہ گیا۔ اوہنوں کہندا، "اکھاں بند کر لے۔" اوہنے اکھاں بند کر لئیاں تے فیر اوہنے درندگی دی آخری آخری سٹیج تے پہنچ کے اک تیز دھار چھری دے نال اوہنوں ذبح کیتا تے فیر اوہدی لاش دے دو ٹوٹے کر کے زمین چ دبایا۔ اس سلسلے دے وچ جد میں تھانہ سٹی دے ایس ایچ او صاحب نوں پچھیا تے انہاں نے مینوں دسیا، انہاں نے اس قتل دی تفصیل کجھ انج الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس بچے دا ناں محمد حفیظ، ایہہ ساہنے دا رہائشی سی بیسیکلی۔ ایتھے درس چ فیضان مدینہ، اوتھے تعلیم حاصل کر رہیا ہے، کورس کر رہیا ہے۔ تقریباً اس دی عمر جیہڑی ہے 16 سال ہے۔ تے کس تاریخ نوں سر جی لاپتہ ہویا؟ ایہہ 1 تے 2 دی درمیانی شب نوں لاپتہ ہویا تے نیکسٹ ڈے، یعنی کہ 24 آورز بعد اس دے وارث میرے کول آئے نیں کہ مینوں اطلاع دتی نیں کہ اس طرح ساڈا بچہ، جس دی عمر 16 سال ہے، ایتھے درس چ پڑھدا ہے تے اوہ نہیں سانوں مل رہیا۔ جدوں مینوں اطلاع دتی نا، فیر میں فوراً ڈی پی او صاحب دے نوٹس چ دتا ہے۔ ڈی پی او صاحب مینوں تے ڈی ایس پی صاحب نوں ٹاسک دتا ہے کہ جلد از جلد اس بچے نوں ٹریس کیتا جاوے تے لبھ کے ایہدے وارثان دے حوالے کیتا جاوے۔ میں فوراً ہی درس چ گیا، اوتھوں انفارمیشن کلیکٹ کیتی ہے۔ فیر اگے دسیا نا کہ بچہ دو جگہ تے ٹیوشن ہی پڑھاؤندا ہے، محلہ شفقت آباد تے محلہ دوسرا مجاہد آباد۔ اوتھوں ہی پتہ کیتا، لیکن بچے دا کوئی کلو نہیں ملیا۔ فیر اس the number لیا گیا، سی ڈی آر لیا، اس دے اک ماہ پچھے گیا، ٹیلی نار دا اک نمبر یوز کردا ہے، اس دا سی ڈی آر لیا۔ اس توں سانوں اک چھوٹا جیہا کلو ملیا کہ اس دا کسے نال رابطہ ہے۔ فیر اوہنوں انٹیروگیٹ کیتا ہے، اس توں اگوں نیکسٹ کلو ملیا سانوں قاری دا۔ قاری نوں انٹیروگیٹ کیتا ہے، فائنلی قاری ساری ہر گل من گیا، باڈی ریکور کرائی سی۔ ایہہ سر جی، باڈی کتھوں ریکور ہوئی ہے؟ ایہہ باڈی ریلوے پھاٹک دے، اس نوں دو حصیاں چ تقسیم کیتا ہے، دھڑ تے سر۔ یعنی اتنا بے دردی دے نال قتل کیتا گیا کہ ایہدے لاش دے دو ٹکڑے کر کے دھڑ وکھرا دبیا تے سر وکھرا دبیا۔ بالکل، ایگزیکٹلی۔ تے دھڑ کتھے دبیا سر جی، تے سر کتھے دبیا؟ اس پیکنگ کیتی ہے اک نا تروڑے وچ۔ اچھا۔ دھڑ علیحدہ، سر علیحدہ۔ جی جی۔ اتنے سفاکانہ طریقے نال ایہنوں انہاں نے قتل کیتا۔ بالکل۔ یعنی قتل دی ایہہ لرزہ خیز واردات جیہڑی ہے، ایہہ تسی ٹریس تے کیتی تے قاری صاحب نے دسیا نہیں کہ انہاں نے ایہدے دو ٹکڑے اتنی بے دردی نال مار تے چلو انہاں نے دتا، اگوں دو ٹکڑے کیوں انہاں نے کیتے لاش دے؟ اصل قاری صاحب دا ایہہ موقف ہے کہ اس دے ناجائز تعلقات ہن میری سالی نال، مینوں شبہ آہی تے اس وجہ توں میں جیہڑا ہے ایہہ والا عمل کیتا ہے۔ یعنی شک دی بنا دے اُتے انہاں نے ایہہ اک اس بچے دا قتل کر دتا۔ اس توں بعد جد میری ملاقات اس مدرسے دے استاد، جیہڑا اس نوجوان بچے دا قاتل سی، اوہدے نال ہوئی تے میں اوہنوں پچھیا تے اوہنے کی آکھیا، ایہہ تسی اپنی کنیں سنو۔ اس ویلے میں سٹی تھانے چ موجود ہاں تے میرے نال اوہ مولوی صاحب نیں جنہاں نے اپنے طالب علم دے دو ٹوٹے کیتے۔ تے آؤ ایہناں کولوں پچھدے ہاں کہ ایہہ کی گل سی تے ایہناں نے اتنا وڈا قدم کیوں چکیا؟ ایہدی وجہ صرف ایہہ سی کہ اوہ میری سالی نال سیٹ سی، دوواں آپس وچ سیٹنگ سی تے اس وجہ نال جیہڑا نا میں اس نوں فیر قتل کیتا۔ اوہ میرا شاگرد سی، میں اس نوں بلایا گھر، میں آکھیا کہ گھر کم ہے، گھر آویں۔ تے جس ٹائم اوہ گھر آیا، فیر میں اس نوں آکھیا زمین تے بہہ تے اکھاں بند کر۔ جس ویلے تھلے زمین تے بیٹھا، اکھاں بند کیتیاں سو، میں گلے تے چھری چلا دتی۔ تے فیر جس ویلے تروڑے چ پان لگیا تے سر نہیں آؤندا سی پیا، تے سر لاہ کے دوسری جگہ تے سٹ دتا تے دھڑ دوسری جگہ تے سٹ دتا۔ تسی اتنا وڈا قدم چکیا، تسی اپنی سالی نوں کجھ نہیں آکھیا؟ تھوڑا اچی آواز نال۔ سر، 1.5 سال پہلاں دوواں نوں سمجھایا سی۔ فیر اس توں بعد فیر پتہ لگا سی تے فیر دوواں نوں سمجھایا سی، فیر ایہناں دے پیرنٹس نوں وی دسیا سی۔ تے لیکن میں اک مدرسے دا استاد سی۔ ہن میری بیوی دی بھین میری وی بھین ہے تے ایہہ لوکاں نوں جے پتہ لگے کہ ایس دی، یعنی کہ اس طرح سلسلہ ہے وے کسے دا، تے عجیب غریب جیہی گل ہے۔ تے اوہ جذبات وچ آ کے تے میں جیہڑا نا قتل کر دتا۔ قاری صاحب، اوہ تہاڈی سالی اے تے اوہ پتہ لگیا کہ کسے کھاریاں دے علاقے وچ تہاڈے سسرال والے نے۔ اوہ دسو کیہڑا پنڈ اے کھاریاں دے وچ؟ کھاریاں دے وچ کوئی نہیں ہے، سرائے عالمگیر وچ ہے۔ تحصیل کھاریاں ہی ہوئی نا جی؟ جی۔ کیہڑا پنڈ اے؟ دارہ، دندی۔ دندی دارہ۔ اچھا سر جی، تسی اوہنوں ایتھے اپنے کول رکھیا اے، اوہنوں تسی اپنے پیرنٹس کول اوہنوں کیوں نہیں تسی رہن دتا؟ اتنے لمے عرصے توں تہاڈے کول مقیم اے، ایہدے پچھے کی گل اے؟ اتنے عرصے نال کونی مقیم، جس ویلے میرا وڈا بیٹا ہویا سی تاں آئی سی، یا ایہہ چھوٹا بیٹا ہویا تے تاں آئی ہے بس۔ ویسے کونی، میرے کولے مقیم کونی اوہ۔ اوہ چھوٹا بیٹا ہویا تے دوسرا ایہہ کہ میری گھر والی جیہڑا نا اوہ ڈھیہ پئی سی، اس واسطے گھر دے کم کاج کرن واسطے کجھ عرصے واسطے اوہ آئی ہے بس۔ تسی پہلے ایہہ وی گل دسی اے کہ 1.5 سال پہلاں وی اوہنوں میں سمجھایا سی، لیکن اوہ باز نہیں آیا تے اوہنوں میں فیر بلایا تے آ کے اوہدے میں گلے اتے چھری چلا دتی۔ 1.5 سال پہلاں وی ایہدا مطلب اے اوہ ایتھے سی تے ایہدے نال تعلقات سن اس بچے دے نال۔ ایہہ بچہ چونکہ 14-15 سال دا اے، ایہہ کوئی سمجھ وچ گل نہیں پئی آؤندی کہ 14-15 سال دا بچہ ہووے تے 22-24 سال دی جیہڑی بی بی اے، اوہنوں تسی کجھ نہیں کہندے تے 12-14 سال دے بچے نوں تسی ذبح کر چھڈدے او۔ 17 سال دا بچہ ہے تے 1.5 سال پہلاں جیہڑا نا مہینہ اک رہ کے گئی سی، مہینہ اک رہ کے گئی سی۔ تے اوس دوران جس ٹائم پتہ لگا سی تے اسی دوواں دے والی وارثاں نوں وی خبر کیتی سی، اپنے وڈے استاداں نوں وی خبر کیتی سی کہ تاکہ ایہناں نوں سمجھان، لیکن اس دوران فیر کوئی چیز نظر نہیں آئی۔ فیر تھوڑے عرصے بعد فیر جیہڑا نا میسجز وغیرہ نظر آئے سی۔ فیر اس توں بعد ایہہ چھوٹا بیٹا ہویا میرا، تے تاں فیر جیہڑا نا ایس دیاں کالاں تے میسجز وغیرہ اوہ نظر آئے نیں۔ نہیں، تسی جدوں ہی اپنی سالی نوں اپنے کول لے آؤندے ہو تے اوہ ایڈی دل پھینک ہے کہ اوسے ویلے کسے نال کوئی تعلق بنا لیندی ہے تے فیر ایسے بچے نال ہی بناندی ہے۔ جی۔ ذرا دسو نا بھئی تہاڈی جیہڑی سالی ہے، تسی اوہنوں تے کجھ نہیں آکھیا، تے ایہہ جیہڑا اک نوعمر بچہ 15-16 سال دا، تسی ایہنوں ذبح وی کیتا ہے تے فیر دو ٹوٹے کر کے تے فیر تسی ایہنوں دب دتا ہے دو علیحدہ جگہ دے اتے۔ سر جی، اس واقعے نال جیہڑا نا تھوڑا اچی آواز نال گل کرو۔ اس واقعے نال بہت زیادہ خوفزدہ ہو گئے سی، اس وجہ نال جیہڑا نا مزید اگے قدم نہیں چکن ہویا۔ سر، تسی خوفزدہ کیوں ہوئے؟ تسی اپنی سالی نوں چک کے اوہدے والدین کول کیوں نہیں چھڈ کے آ گئے؟ اوہ کہہ رہے ہیں کلوز کرو۔ تسی اپنی گل دسو بس، اوہ تے ٹھیک ہے، کلوز کر دینے آں ایہدی گل توں بعد۔ صرف اور صرف جیہڑا نا چند دن دی گل سی، فیر اسی اس نوں جیہڑا نا اس دے گھر چھڈ آؤنا سی۔ چند دن دی گل سی کہ تھوڑے دن بعد جیہڑا نا میری گھر والی نے اٹھ کھلونا سی، تے بس فیر اسی جیہڑا نا اس نوں فوراً اپنے گھر چھڈ آؤنا سی۔ فیر کی ہویا؟ میں اس بچے دے پنڈ ساہنے گیا تے جا کے اوہدے والد صاحب نوں ملیا۔ اوہدے والد کی آکھدے نیں، ایہہ وی تسی سن لو۔ ایہہ تہاڈے بچے دے نال کی واقعہ ہویا، ذرا جیہڑا تہانوں یاد ہے سارا دسیو۔ جی، میں اتوارا دن ایتھوں گھروں گھلیا درس وچ۔ سوموارا دن اپنی کلاس which پڑھیا۔ عصر ٹائم ٹیوشن گیا، ٹیوشن توں بعد درس وچ آیا۔ درس وچوں مغرب ٹائم نماز پڑھی گئی ہے۔ نماز توں بعد اگے اگے استاد جا رہیا ہے، پچھے پچھے شاگرد جا رہیا ہے۔ مینوں کیمرے دے تھرو نظر آیا ہے، درس دے سامنے اک کیمرہ ہے۔ اور سانے چکر چ پائی رکھیا 4 دن جی، اوہ جی راتی غائب ہو گیا ہے، تلاش کردے آں۔ ایہہ مینوں مطلب بہت چکراں ہی پائی رکھیا ہے۔ اسی مطلب فون ٹریس کردے آں، 93 چک دی وی اساں خبر جھوٹی دتی ہے، سانے اس چکر چ پائی رکھیا ہے۔ 4-5 دن توں بعد میں مطلب اپنا ذاتی طور تے تلاش کردا گیا۔ آخری حل میرے کول سی پولیس دا، قانون دا سہارا لینا۔ میں قانون دا سہارا لیندیاں ہویاں میں FIR کٹائی ہے۔ میرے SHO صاحب، میں اوہناں دا بہت ہی مشکور ہاں، میرے نال پورا تعاون کیتا نا۔ اوہناں ایہنوں پھڑیا، ماریا کٹیا، ایہہ منیا میں قتل کیتا ہے۔ فیر ڈیڈ باڈی وی ایہنے خود چوائی ہے تے اور پچھیا گیا ایہدے کولوں بئی توں کیوں قتل کیتا ہے؟ تیرا اک بچہ سی، 5 سال توں توں اوہدا استاد سی، بلا وجہ توں ایہنوں کیوں قتل کیتا ہے؟ کہندا جی میرے اوہ کوئی چھوٹے میسج ہن، ہور کوئی ایسا واقعہ نہیں دسدا پیا۔ میری سالی نال غلط سی تے کہندا سالی نال غلط وی کوئی نہیں سی، ہور کوئی حرکت نہیں سی۔ ایہہ خود اقرار کردا ہے۔ بقول میں پولیس آ تے بئی ہور کوئی گل نہیں مندا پیا، خالی اتنی آہندا ہے بئی گل وی کوئی نہیں۔ تے بلا وجہ اس میرے نال ظلم کیتا ہے۔ لہٰذا کہ میں پوری گورنمنٹ نال اپیل کردا، اک میں اچھی اور نیک فیملی نال تعلقات رکھدا، محمد حنیف حسین ارائیں ساہنے توں۔ ساڈے کسے نال کوئی کسے قسم دی مخالفت نہیں، کوئی لڑائی جھگڑا نہیں۔ میرے پورا گراں میرے نال ہے اور پورا گراں ایہہ گواہی دیوے گا بئی حنیف حسین اور جلال دین اس فیملی نال کوئی کسے قسم دی لڑائی جھگڑا، منہ ماری تک اساں کدی نہیں کیتی۔ تے میں ہتھ جوڑ کے عرض کردا ہاں، مینوں انصاف ملے اور ایہہ درندے نوں سزائے موت دتی جاوے تاکہ آؤن والے واسطے عبرت حاصل ہووے۔ آؤن والے طالب علم درس وچ پڑھن۔ ہن تے درساں وچوں بچے وی ڈر گئے نیں۔ میں اپیل کردا عمران خان اگے وی، باجوہ صاحب اگے وی، پوری قانون اگے میں اپیل کردا ہاں تاکہ اس درندے نوں سزائے موت دتی جاوے، میرے بچے دا حق ملیا جاوے۔ میرا بچہ تاں واپس نہیں ملے گا، لیکن میرے دل نوں تھوڑا جیہا سکون مل جائے گا۔ ایہہ میری اپیل ہے۔ جدوں تہاڈا بچہ غائب ہویا، تسی پولیس کول گئے، تسی بچے دی گمشدگی دی FIR وی کٹوائی، اوہ کس طرح کر کے واقعہ؟ اوہ جی مینوں صبح 8:30 تقریباً درس چوں فون آیا ہے جی، حفیظ حسین جیہڑا گھر تے نہیں گیا؟ میں آکھیا جی کوئی نہیں آیا۔ میں جلدی نال درس وچ پہنچیا۔ درس وچ جدوں پہنچیا تے میں کہیا جی حفیظ حسین کدے؟ تے مینوں کہندا جی کسے بچے نال اگے پچھے نکلیا ہووے گا، بچہ ذہین ہے تے لہٰذا کسے اگے پچھے طالب علم ٹورے ہوئے نیں تے امید ہے شام تک آ جائے گا۔ میں انہاں تے بھروسہ کردے ہویاں اپنی ایمانداری دا مظاہرہ کیتا۔ میں آکھیا استاد نوں، میں 4 وجے تک اوتھے بیٹھا رہیا درس دے وچ، اس کشمکش وچ میرا بچہ ہنے آ جاندا ہے، میرا بچہ ہنے آ جاندا ہے۔ لیکن میں فیر ناظم ارشد حسین ناظم نوں اس درس دے، انہاں کہیا جی ہن آخری حل ایہی ہے، توں انہاں دی FIR کٹا۔ تے میں سٹی تھانے وچ گیا، انہاں اگے درخواست اپیل کیتی ہے بئی میرا بچہ انج انج مطلب اغوا ہویا گیا ہے تے لہٰذا کہ میری مدد کیتی جاوے۔ ایہہ تہاڈا بچہ ایتھوں کنیاں جماعتاں پڑھ کے درس چ گیا؟ ایہہ جی اٹھویں دا سرٹیفکیٹ میں لے کے دتا سی۔ ہن ماشاءاللہ 12ویں پڑھدا سی، 5 سال ہو گئے ہن، عالم کورس کردا سی پیا، نال نال حافظ قرآن وی کردا سی پیا۔ یعنی حفظ وی کر رہیا سی تے عالم فاضل دا کورس وی کر رہیا؟ نال نال سورتاں جیوں جیوں مطلب انہاں دا اپنا کوئی طریقہ کار ہے تے عالم کورس کرن دی میں مطلب میرا ذہن سی کہ عالم دین پڑھے اور مسلماناں پڑھاوے۔ ایہہ میری اک دلی خواہش ہے امی تے ابو دی طرف سوں، بس ساڈا اک اچھا بچہ ہو جاوے۔ اچھا، اس توں پہلاں پتہ لگا کہ مولوی صاحب نے کدی تہاڈے نال کوئی گل کیتی ہووے، کوئی 1.5 سال پہلاں، بئی ایہہ جیہڑا تہاڈا بچہ ہے، ایہہ ساڈی کسے کڑی نوں میسج کردا ہے؟ جی نہیں، میرے نال کوئی کسے قسم دی گل نہیں ہوئی۔ میں بار بار 1 مہینہ توں بعد، 1.5 مہینے بعد میں حاضر ہوندا ساں۔ میں انہاں دوواں کول پچھدا رہیا، ارشد بھائی کولوں، ایہدے کولوں، بھائی میرے بچے دی کوئی کمپلین، کوئی شکایت کسے قسم دی۔ اور سینے تے ہتھ رکھ کے مینوں کہندے سن، تیرا بچہ پورے درس توں لے کے اسی تعریف کردے ہاں، پورے ایہدے طالب علم، ایہدے کلاس والے کہندے نیں بئی اک نمبر پڑھائی وچوں جا رہیا ہے، اسی خود ایہدے کول سبق پڑھدے ہاں۔ پتہ لگیا کہ تہاڈا بچہ منڈی بہاؤالدین چ کچھ لوکاں نوں پڑھاندا وی سی؟ جی، انہاں خود ہی ٹیوشناں دتیاں ہوئیاں سن دو گھراں وچ۔ اک قاری دے گھر جیہڑا اس درس موجود پڑھا رہیا ہے، اس اپنے بچیاں نوں اس بچے کول تربیت دے رہیا سی۔ ایہہ بچہ اوہدے گھر جاندا ہے، عرفان بھائی اوہدے ناں ہے، اور اوہدے بچہ جا کے ایہہ پڑھاندا سی۔ اک لوہار ہے، اوہدا ناں یاد نہیں ہے مینوں، تے اوہ کل آئے رہے میرے مطلب فاتحہ خوانی واسطے وی۔ دوواں فیملیاں میں ایہہ تعریف کیتی میرے بچے دی، بئی بچہ انج دا اسی ویکھی نہیں دنیا تے، بئی اچھا اور نیک، بد اخلاقی ایہدے وچ کوئی نہیں سی، بہت اچھا اور نیک بچہ سی۔ ایہہ انہاں دے الفاظ نیں۔ کیا تسی پولیس دی تفتیش دے اتوں ایس ویلے تک مطمئن ہو؟ جی، اسی فی الحال مطمئن ہاں۔ تے جد میں اوتھوں فارغ ہو کے نکلن لگا تے اس پنڈ دے ہر بندے نے مینوں ایہہ گل آکھی کہ ساڈا ایہہ مطالبہ ہے، اس درندے مولوی نوں پھانسی دی سزا ہووے، ایہنوں فوری طور تے پھانسی دتی جاوے۔ ناظرین، پولیس اپنے کم چ لگی ہے، پولیس نے سارے ثبوت اکٹھے کر لے نیں۔ ایس ویلے اوہ مولوی، اس بچے دا اوہ استاد، درندہ استاد جیہڑا ہے، تھانے سٹی پولیس کول ہے تے ریمانڈ دے اتے ہے۔ ایہہ بڑی جلدی جیل چلا جائے گا تے فیر معاملہ عدالت چ جدوں جائے گا، ویکھو عدالت ایہدے تے کی فیصلہ کردی ہے۔ سانوں بڑی امید ہے کہ جیہڑا معصوم بچہ سی، جیہڑا ہن جوانی پیا چڑھدا سی، ایہدے قتل دا کوئی مل پوے گا۔ عدالت اس درندے نوں سخت توں سخت سزا دیوے گی۔ ناظرین، میں جد ساہنے توں نکلن لگا تے مینوں اک بندہ کہن لگا کہ ہن جیہڑے بچے ساڈے مدرسیاں وچ پڑھدے سن، ایس بچے دی لاش دے دو ٹوٹے ویکھ کے اوہ ہن ضد کرن لگ گئے نیں کہ اسیں درس دے وچ پڑھن واسطے نہیں جانا۔ ناظرین، درساں دے وچ تے اللہ دا دین پڑھایا جاندا ہے، نبی دا دین پڑھایا جاندا ہے، لیکن کجھ درندے جیہڑے نیں، اوہ پڑھیا لکھیا ہون دے باوجود وی، سارے دین نوں سمجھدیاں ہویاں وی درندگی دی انتہا تے پہنچ جاندے نیں۔ ناظرین، میں اپنے انہاں لفظاں دے نال ہی تہانوں وی آکھاں گا کہ تسی وی ایہہ دعا کرو کہ اس معصوم بچے دے وارثاں نوں انصاف مل جائے۔ کیمرہ مین رانا مبارک دے نال اپنے میزبان نذیر ناجو نوں اجازت دیو۔ انشاءاللہ فیر کسے نئے پروگرام دے نال تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا۔ اس ویلے تائیں اجازت۔ پاکستان زندہ باد۔